السلام تو لے کے عبداللہ تک سیدہ آمنہ تو لے کے حضرت حوا تک درمیان دے اندر کوئی بھی مشرک اندر بولو ذرا نہیں. میری لڑی پاک آ کفر تو پاک آ شرک تو پاک آ گناہ تو پاک آ اللہ نے انہوں محفوظ رکھیا پاوے نبی ہوئے نہیں تھے پاوے نہیں ہوئے مگر لڑی پاک رہی آ. تو اے کہنا بھئی ابراہیم علیہ السلام دا باپ مشرک سی وہ لڑی پاک کتھے رہ گئی. مشرک نو تلا کہہ رہا نجسا نپاک انما المشرکون نجس نپاک. تو پھر حیا چاہیدہ ہے نا کرنا. ابراہیم علیہ السلام دے باپ نو مشرک کہن لگیا امام الانبیاء دے باپ نو مشرک کہن لگیا بولو حیا چاہیدہ ہے کہ نہیں. بھائی سنیا نو کی پریشانی ہے کیوں اس گل تے زور دیندے نے اس گل دی بحث نو کیوں اگے لیاندے نے اس لئی کہ جدو ابراہیم علیہ السلام دا باپ مشرک آ حضور دا باپ مشرک آ تے پھر پچھے بچنا کی آ. انہاں لوگاں دا عقیدہ کوئی اے نہیں بھی وہ چھپی ہوئی گل ہے کسے نو پتہ کسے نو نہیں پتہ للکار کی گل کر دین تے اسی بھی للکار کے کہنے ہاں. امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے بڑا دو ٹوک فیصلہ کیتا فرمایا لوگوں سن لو کسے بھی نبی دا باپ مشرک نہیں ہے. آدم علیہ السلام تو لے کے امام الانبیاء تک 1,24,000 نبی آئے نے کسے بھی نبی دا باپ مشرک بولو ذرا نہیں کسے بھی نبی دا. سارے نبیاں دی صفائی دے دیتی امام فخر الدین رازی نے. اور یہ مسئلہ کئی بار چلیا ہر دور سے چلیا. علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ ایک بہت بڑے مفسر جنہوں نے قرآن دی تفسیر آ ایک بہت بڑے محدث جنہوں نے حدیث تے کتاباں لکھیاں نے بہت بڑے عاشق رسول جنہوں نے جاگ دے ہویا امام الانبیاء دی 72 تو زیادہ دفعہ زیارت ہوئی آ. اندازہ کرو ذرا اس دور دے اندر بھی یہ فتنہ اٹھیا کہ حضور دے والدین مشرک سن. امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے وہ جواب لکھیا مگر اعتراض کرنے والے پھر اعتراض کیتا انہوں نے ایک اور جواب لکھیا حتیٰ کہ اس مسئلے تے جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے 10 کتاباں لکھیاں مصطفیٰ دے والدین تے مسلمان ہون تے. اللہ دا نبی اتنا خوش ہویا جاگ دیں اپنا دیدار کرا دیتا جاگ دیں اپنا دیدار کرا دیتا. تسی کی سمجھ دیو کہ جڑے بندے عقیدہ رکھن کہ حضور دے والدین مشرک سن کافر نے جہنمی ہوں ابراہیم علیہ السلام دے باپ کافر سن جہنمی سن انہاں نوں کہیے مسلمان انہاں دے پچھے نمازاں پڑھیے انہاں نوں جنازے وچ اپنا امام بنا لیے اس وقت غیرت مندیاں دی کتھے چلے جاندی ہے. ٹھیک انہاں دا عقیدہ انہاں نال لیکن سانوں ذہن چ تے رہنا چاہیے یار انہاں دا عقیدہ بہت غلط ہو اس لائق نہیں ہے انہاں دے نماز پڑھ لی جاوے اس لائق نہیں ہے کہ انہاں نوں امام بنا لیا جاوے کسی دی کوئی ماں نوں گال دے دے نا وہ کہندا ہے دی پچھے میری نماز نہیں ہوندی انہیں میری ماں نوں گال دتی آ تے جڑا نبی دے والدین نوں گالاں دے اور جدو کافر کہیے اس تو بڑی گال ہوندی ہے کوئی بولو ذرا او دا پتہ مطلب کی بندا ہوئے کافر دا پترا غیرت بھی کوئی شے ہے نا کبھی میں نہیں چھی میرا دل من گیا سی تے میں پڑھ لی نماز میرا دل من گیا تے میں آ کم کر لیا اے دل آ کے جا روڑی دا ٹھیر ہے جتھے ہر گاندھی بڑھیا جا رہا اے دل نو صاف رکھنا چاہیے عقیدہ کلیئر رکھنا چاہیے وا بھائی کچھ نہیں انہوں اسی روک تے نہیں سکتے لیکن اپنا محفوظ تے کر سکتے ہیں نا بولو ذرا اپنا آپ تے سوار سکتے ہیں نا اپنے آپ تو بچاؤ یار اے غلط گند آ گند تو اپنے آپ بچانا وہ نہیں بچتے ٹھیک ہے جان دے جدھر جاندے آ جنیاں میں گلاں کر رہا انہوں نے کتاباں بھی لکھیاں نے وہ تقریراں بھی کہندے نے اور اج کل یہ مضمون چلنا وا کہ ابراہیم علیہ السلام دا والدین کافر سی مشرک سی چلنا انہوں دا انہیں دلیل دینیا قرآن دے وچوں نہیں بچیا جاتا لوگوں دے کولوں یار انہیں آیت قرآن دی پڑھ کے ثابت کیتا میں بھی آیت پڑھ کے ثابت کر رہا وا کہ لفظ آبا آ رہا وا
अबारबी दे अंदर बाप ते भी आंदा वा, दादे ते भी आंदा वा, चाचे ते भी आंदा वा, ते ताए ते भी आंदा वा। तो फिर बचाना चाहिए अपने आप नूं, कोई नहीं बोलो यार, भी ज़हन च रहे ना, नफरत हो ज़हन दे अंदर, ये गांदा ते तो कोलो मैं आप बचना वा, वरना मैनू इन्हें लपेट देना, ते कपड़े लिपड़ जाण ते खैर सला वो, ईमान जाया हो गया ते हर शायद तबाह हो गई। तुसीं कहोगे जी उन्हां दे तफसीरां करन वाले इन्हें ने पढ़े बंदे वह भी यही गल कर रहे, बिल्कुल करते ने यही गल करते हैं, उन्हां दी तफसीरां करन वाले बंदे भी यही गल करते हैं कि इब्राहिम अलैहि सलाम का बाप काफर आ, नबी का बाप मुशरक तो जहन्नमी आ। आ तफसीर इबने कसीर मेरे को पई हुई, उसकी पहली जिल्द च उन्हें गल लिखी आ कि हजूर दे वालदैन मुशरक आ ते जहन्नमी आ। उन्हां दे सारे यो कुछ कहन दे, छोटे भी यो कह रहे, बड़े भी ये कह रहे ने, इलम पढ़ना ते अदब भी सीखना वा, अपने आप नूं बचाना भी आ। जिहड़े बंदे थोड़ा जिहा शऊर रखदे आ ना, उन्हां नूं ते वैसे उन्हां तों बदबू आउंदी आ, तुहानूं कीहड़ी गल दसीए। तो अपना ईमान इस गल वेखो ना, कुराने करीम दी आ जिहड़ी आयत।